پر چم کے اجڑیاں دیاں دے دتی آل امیر آذان سن کے آذان مولا علی دی کیتا زینب بند قرآن بی بی زینب نے جدو ابا جان دی اذان سڑی بی بی پاک فرمانگی نے ودا انج آزانا دیندائے بابا او جیویں لا دے دا مہمان نماز مکی پیو زینب دا